بسم اللہ الرحمن الرحیم۔ نعمت قدر دے ناظرین، جی آیاں نوں۔ ناظرین، اج میں تہاڈے لئی تکا مسالہ بناؤن دی اک بہت ہی اچھی تے خالص مسالہ بناؤن دی ریسیپی لے کے آئی ہاں، جیہڑی کہ اسی بڑی آسانی نال گھر بناواں گے، جیہڑا ساڈے لئی بہت زیادہ بجٹ فرینڈلی ہوئے گا۔ ایہدے لئی انگریڈینٹس جیہڑے نیں اوہ میں تہانوں لکھ کے وی دے دتے نیں۔ گھر مسالہ بناؤن دا فائدہ ایہہ ہے کہ ایہہ خالص ہوئے گا تے ساڈی عین مزاج دے مطابق ہوئے گا۔ ایہدے لئی اسی 2 چمچ ادرک دے لے لینے آ، سکا ادرک کٹیا ہویا۔ 2 چمچ ہلدی دے لے لینے آ۔ گھر دے بنے ہوئے مسالے جیہڑے ہوندے نا، ایہہ بہت اچھے ہوندے نیں۔ تہانوں اندازہ ہوندا ہے بھئی کنا کو تسی پاؤ گے ڈش وچ۔ زیرہ لے لو 2 چمچ، 2 چمچ لال مرچاں لے لئیاں کٹیاں، پیسیاں ہوئیاں لال مرچاں۔ امچور دے 2 چمچ لے لئے نیں، جیہنوں کچری پاؤڈر وی آکھی دا ہے۔ 2 چمچ اسی کالیاں مرچاں دے لے لاں گے۔ تہانوں پتہ ہے کہ ساڈے ایشینز دے کھانیاں دے وچ کالیاں مرچاں دا بہت زیادہ کمال ہوندا ہے تے کالیاں مرچاں جیہڑیاں نا ذائقہ وی بہت پسند ہوندا ہے۔ اس واسطے اسی 2 چمچ جیہڑے نا کالیاں مرچاں دے پا لواں گے ایہدے وچ۔ جائفل، جاوتری تے بادیان دے پھل جیہڑے نیں نا، اوہ لے لاں گے اسی، لیکن ایہناں دی خوشبو بہت تیز ہوندی ہے۔ ٹاٹری دے 2 چمچ لے لاں گے۔ ٹاٹری جیہڑی ہے نا مسالے دی، نالے تے گوشت نوں گلاؤن چ مدد دیندی ہے، نالے مسالے نوں زندہ رکھدی ہے زیادہ دیر تک۔ دو دو پھل جائفل دے تے بادیان دے پھل لے لاں گے، نال اگر تسی چاہو تے جاوتری وی لے سکدے ہو۔ 8-10 جیہڑیاں نیں نا موٹیاں الاچیاں لے لو۔ کالے نمک دے 2 چمچ لے لاں گے۔ دارچینی دے وی 2 چمچ اسی لے لاں گے۔ ایہناں تمام مسالیاں نوں اسی لے کے اچھی طرح صاف کر لواں گے۔ صاف کر کے اگر ہو سکے تے ایہنوں تھوڑی جیہی دھپ لوا لئی دی ہے۔ 2 چمچ اسی خوردنی نمک جیہڑا ہوندا ہے ساڈا پنک ہمالین سالٹ، جیہڑا اسی روزمرہ دے کھانیاں چ استعمال کردے ہاں، اوہدے لے لاں گے۔ ادھا چمچ اسی فوڈ کلر دا لے لاں گے تے تھوڑا جیہا جیہڑا ہے نا اسی تباشیر لے لاں گے۔ تباشیر مسالے نوں زیادہ دیر تک زندہ رکھدا ہے۔ ناظرین، یقین کرو، جے تسی ایہہ مسالہ بنا کے گھر رکھو گے تے تسی ایہنوں 1 سال تک استعمال کر سکدے جے، کدی خراب نہیں ہوئے گا۔ تباشیر جیہڑی ہے نا مسالے نوں زندہ رکھن چ بہت کمال اثر رکھدی ہے۔ فوڈ کلر جیہڑا ہے نا مسالے دی رنگت نوں خوبصورت بناؤندا ہے۔ ایہہ مسالہ تسی چکن چ، بیف چ، مٹن چ یا قیمے وچ، کسے وی چیز وچ، کوئی وی ڈش بناؤن لئی استعمال کر سکدے جے۔ مسالے نوں جیہڑا ہے نا اسی اچھی طرح ایہناں ساریاں چیزاں نوں گرائنڈر لے کے تے پیس لواں گے۔ پہلے تسی سخت چیزاں پیس لیو، اوہنوں چھان کے، تے فیر جیہڑا اوہدا موٹا تھوڑا جیہا حصہ رہ جائے گا، اوہدے وچ نرم چیزاں پا کے تے اوہناں نوں اسی اچھی طرح پیس لواں گے۔ اچھی طرح پیسن توں بعد اسی ایہناں نوں چھان کے تے جی یکجان کر لواں گے۔ تکا مسالہ جے تسی گھر چ بناؤ گے تے تہاڈے لئی بہت زیادہ سستا وی پئے گا تے نالے تہانوں اس گل دا اطمینان ہوئے گا کہ تسی صاف ستھرا مسالہ جیہڑا نا اپنے گھر بنایا۔ نالے تہانوں اندازہ ہوئے گا کہ ایہدے وچ کیہڑی کیہڑی چیز استعمال ہوئی ہے۔ ہن اسی ایہناں ساریاں مسالیاں نوں جیہڑا نا گرائنڈر وچ پا کے تے پیہ لواں گے اچھی طرح۔ اسی ایشین لوک، خاص طور تے برصغیر دے لوک جیہڑے آ نا، مسالیاں دے بہت شیدائی آ۔ تے کچھ ساڈے موسمی حالات وی اس طرح دے ہوندے آ کہ جتھے سانوں مسالے جیہڑے آ نا کھانے پیندے نیں۔ ایہہ جیہڑا مسالہ ہے تسی بنا کے رکھو گے، کھانیاں چ استعمال کرو گے، بڑا زود ہضم ہوئے گا تے تہاڈے لئی بہت زیادہ نا خوشی دا باعث ہوئے گا۔ کیونکہ جدوں کوئی چیز سستی لبھے تے خواتین بہت زیادہ خوش ہوندیاں نیں تے اوہ فیر خالص وی ہوئے۔ نالے اپنے ہتھاں نال جیہڑی چیز بنا لینی ہے، اوہدا تے کوئی نعم البدل ہی نہیں ہے۔ جس طرح ماں دے ہتھ دا ذائقہ، بیوی تے عورت دے ہتھ دا جیہڑا ذائقہ اے نا، اوہدا اک اپنا سواد رکھدا وا تے اپنی اہمیت رکھدا اے۔ ایسے طرح گھر دے بنے ہوئے مصالحے جیہڑے نیں نا، ایہہ بہت زیادہ اہمیت رکھدے نیں۔ ایہناں مصالحیاں نوں اچھی طرح تسی پیہ کے تے ایئر ٹائٹ جار وچ بند کر کے رکھ لو۔ تسی ایہنوں سارا سال وی ورتو گے تے تہاڈا مصالحہ خراب نہیں ہوئے گا۔ نالے جیہڑے نا گھر بنے مصالحے ہون تے ککنگ کرن وچ بہت آسانی ہوندی اے۔ وقت تھوڑا لگدا اے۔ تے اج کل خاص طور تے جیہڑیاں ورکنگ ویمن آ، اوہدے لئی تے ایہہ چیزاں جیہڑیاں نیں نا بہت فائدہ مند ہوندیاں نیں کہ اوہ گھر وچ جیہڑا اے چیزاں بنیاں تیار ہون، کیونکہ اوہناں کول ٹائم تھوڑا ہوندا اے۔ مصالحے نوں تسی اچھی طرح جیہڑا اے نا کھلے برتن وچ چھان لو۔ چھاندیاں تسی احتیاط کرنی اے کہ اڈے نہ، تاکہ ساہ نوں تے اکھاں دے وچ نہ جاوے۔ طباشیر پیہ کے تسی مصالحے دے وچ پا لو، ایہدے وچ فوڈ کلر رلا لو، نمک رلا لو تے ایہناں سارے مصالحیاں نوں بہت اچھی طرح نال مکس کر لو۔ آہ آمچور پاؤڈر اے، ایہنوں وی اسی مصالحے دے وچ ملا لواں گے۔ ایہہ گوشت نوں گالن وچ وی مدد دیندا اے تے کھانے دے وچ تھوڑی جیہی نا خوراک وی، تھوڑی جیہی کھٹاس پیدا کردا اے، جیہڑی بہت زیادہ مزہ دیندی اے۔ لال مرچاں، ہلدی، ایہہ سارے جیہڑے پیسے ہوئے مصالحے نیں، ہن تسی اس مصالحے وچ پا کے تے ایہناں نوں اچھی طرح مکس کر لو۔ کالا نمک اے تے مکس کر کے تے ایہنوں اچھی طرح جار چ بھر لو۔ ساڈے گھراں چ عام طور تے جار ہوندے نیں۔ نمک پا لو۔ جار پلاسٹک دے وی ہوندے، شیشے دے وی ہوندے۔ تسی کسے وی بند کنٹینر، ایئر ٹائٹ کنٹینر وچ ایہنوں پا کے اپنے مصالحے نوں رکھ لو اچھی طرح ایئر ٹائٹ کر کے۔ تسی جنی دیر وی ایہنوں استعمال کرو گے، بہت آسانی نال استعمال کرو گے تے تہاڈا مصالحہ خراب نہیں ہوئے گا۔ مصالحے نوں مکس کردے ہوئے ذرا احتیاط کرو۔ عام طور تے جیہڑے نا جار ساڈے ہوندے نیں، اوہ گھراں دے وچ موجود، اوہناں دے وچ چیزاں پا کے تے فیر اوہناں دے اُتے، میں تے اوہناں دے اُتے ٹیپ یا سٹکر لا دینی آں، جیہدے نال نا پہچان ہوندی اے کہ فلانے ڈبے دے وچ کیہڑی چیز پئی اے۔ مصالحہ ہن ساڈا بہت اچھی طرح مکس ہو گیا اے۔ ہن میں ایہنوں اک شیشے دے جار وچ پا لاں گی۔ میرے کول اک کافی جار پیا سی، اوہنوں میں صاف کر کے تے اوہدے وچ اپنا مصالحہ پا لیا وا۔ مصالحہ پا کے میں ایہنوں اچھی طرح ایئر ٹائٹ کر دیواں گی۔ تے فیر ایہدے اُتے میرے کول اک تکے مصالحے دا سٹکر پیا وا، اوہ میں اوہدے اُتے لا لاں گی تاکہ مینوں پہچان ہو سکے تے لبھن چ آسانی ہوئے، میرا ٹائم ضائع نہ ہووے۔ تسی وی ایسے طرح ایئر ٹائٹ جار وچ پا کے مصالحہ تے اوہدے اُتے نام لکھ لیا کرو تاکہ تہانوں کم کرن وچ آسانی رہوے تے وقت دی بچت ہووے۔ وقت دی تہانوں پتہ اے بہت زیادہ ساڈی زندگی وچ اہمیت اے۔ ناظرین، میں ساریاں جیہڑیاں نا ریسیپیز تہاڈے لئی بہت، تہاڈی آسانی لئی لے کے آؤنی آں۔ میری کوشش ہوندی اے کہ بہت آسان تے جلد ہون والے کم جیہڑے آ نا تہانوں سکھاواں، تاکہ تہاڈی زندگی آسان ہو جاوے۔ تسی میری اس کوشش نوں ضرور سراہیا کرو، میرے چینل نوں لائک تے سبسکرائب کریا کرو۔ ہاں، کمنٹ ضرور کریا کرو، چاہے اوہ فیر اچھے کمنٹس ہون یا برے کمنٹس ہون۔ اگر تہانوں کوئی کمی بیشی دسے تے مینوں ایہدا ضرور اظہار کریا کرو۔ مینوں تہاڈے کمنٹس جیہڑے آ نا بہت زیادہ خوشی دین گے تے میں اپنیاں غلطیاں نوں ٹھیک کرن دی کوشش کراں گی۔ مینوں امید آ کہ تسی میرے چینل نوں ضرور لائک تے سبسکرائب کرو گے، میری کوشش نوں ضرور سراہو گے۔ آہ کنٹینر دے وچ ہن پا کے اسی ایہنوں بند کر لینا اے۔ تسی سارا سال اس مصالحے نوں ورت سکدے جے۔ میرے کول اک سٹکر پیا سی چکن مصالحے دا، اوہ میں اس بوتل دے اُتے لاواں گی۔ گھر وچ بڑے مصالحے جیہڑے آ نا، بہت زیادہ فائدہ مند ہوندے نیں، سستے وی پیندے نیں۔ آہ لو، چکن تکے دا اک مصالحہ میرے کول ڈبی پئی سی، اوہدا میں چکن سٹکر کٹ کے ایہدے اتے لا لیا وا۔ تسی لو، ایہنوں انجوائے کرو چکن تکا مصالحے نوں اپنے گھر وچ، تے مینوں دعاواں وچ یاد رکھو۔ میری ویڈیو دے اتے لائک تے کمنٹس ضرور کریا کرو اگر تہانوں پسند آوے تے۔ تسی اس چکن تکے نوں انجوائے کرو، فیڈ بیک ضرور دیا جے۔ اللہ حافظ۔